بلھے شاہ سرکار لکھدے آ، رب تے بندے دی ذات ہے اکو، کیویں؟ جیویں کپڑے دی ذات ہے روں۔ کپڑے دے وچ روں اے لکیا، ایہناں وچ بندے دے توں۔ ہو آپے بولے تے آپ بلاوے، آپے کرنے ہو ہو۔ بلھے شاہ جد کامل مرشد ملدا، تے نہ میں رہندی نہ توں۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ بلھے شاہ جد کامل مرشد ملدا، تے نہ میں رہندی نہ توں۔ تے ٹھاکر نالوں ٹھکر چنگا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیں وچ پانی پیون کتے۔ بہت خوب۔ کھتری نالوں چمیار چنگا۔ بہت خوب۔ تے جیہڑا پیریں پواوے جتے۔ تے ملاں نالوں ککڑ چنگا، جیہڑا لوک جگاوے ستے۔ اٹھ بلھیا توں وی یار منا لے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نہیں تاں بازی لے گئے کتے۔ کیا بات ہے۔ اٹھ بلھے شاہ توں وی یار منا لے، نہیں تاں بازی لے گئے کتے۔ تے رب رب کردیاں بڈھڑے ہو گئے۔ کیا بات ہے۔ اتے ملاں پنڈت سارے۔ سبحان اللہ۔ رب دا کھوج، ہائے ہائے ہائے، کھرا نہ ملیا۔ تے ایویں سجدے کر کر ہارے۔ رب تاں تیرے اندر۔ ہوئے اندر ای وسدا، جیویں وچ قرآن اشارے۔ کیا بات۔ بلھے شاہ رب اوہناں نوں ملدا۔ کیا بات، کیا بات۔ جیہڑا پیر توں تن من وارے۔ کیا بات۔ بلھے شاہ رب اوہناں نوں ملدا، جیہڑا یار توں تن من وارے۔ تے بیٹھا ہووے جے شاہ عنایت اگے۔ بھائی صاحب، بہت قابل غور شعر اور میرا پسندیدہ شعر ہے۔ اچھا، اک نکی جیہی گل وچ، پکھا گھر دا سامنے۔ کی اک سردار کمبوہ پڑھے پیا، پکھا کرتا سامنے، ساؤنڈ۔ ہن بابا بلھے شاہ سرکار کیویں نچے آ، ہاں جی، جا کے آپدے مرشد دے اگے۔ ہاں جی۔ اور کی کی جتن اوہناں نے کیتا۔ بابا بلھے شاہ سرکار لکھدے نیں، بیٹھا ہووے جے شاہ عنایت اگے، بلھا لاہ کے ہار شنگار نچے۔ پتھر پگھل کے کیوں نہ بنے پانی، تے جدوں یار دے سامنے یار نچے۔ کیا بات۔ ملے تار نال تار تے ہوئے ناچ گوندا، او ناچ کیہدا جیہڑا بے تار نچے۔ کیا بات۔ شامی اک اگے بلھا نچیا سی۔ کیا بات۔ تے اگے بلھے دے کئی ہزار نچے۔ شامی اک اگے بلھا نچیا سی۔ کیا بات۔ تے اگے بلھے دے کئی ہزار نچے۔ ہائے۔